اپنے جذبات کا اظہار فرما رہے تھے۔ لٹ جائے جس دور میں غریبوں کی کمائی، اس دور کے حاکم سے کیا کوئی بھول ہوئی ہے؟ حضرات گرامی قدر، کیا آپ نے 87 میں بھی دیکھا تھا کہ جب امام الازہر شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ کو بم کا نشانہ بنا دیا گیا، حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ کو بم کا نشانہ بنا دیا گیا، مولانا عبدالخالق قطوسی کو نشانہ بم بنایا گیا، نوجوانوں کے دلوں کی دھڑکن شیر دل قید محمد خان نجیب کو بھی اسی بم کا نشانہ بنایا گیا۔ کیا ہمارے حوصلے پست ہوئے؟ نہیں، ہمارے حوصلے جواں ہیں، ہمارے حوصلے بلند ہوئے۔ کائنات کے رب کی قسم، دنیا کی کوئی طاقت ہم کو ڈرا سکتی؟ بولو ڈرا سکتی؟ بولو ڈرا سکتی؟ اگر آپ میرا ساتھ دیں گے تو انشاءاللہ حضرت شیخ صاحب بزرگاں دا نام بھول گیا کیونکہ آیا بڑی دیر بعد، جناب خطیب اسلام بزرگ عالم دین حضرت مولانا قاری محمد یونس صاحب، اللہ ان کو سلامت رکھے، تو کائنات کے رب کے فضل سے کائنات ہم کو جانتی ہے، یہ الہ آباد بھی جانتا ہے، ہم وہ ہیں جو کائنات کے رب کے سامنے جھکنے والے ہیں، غیروں کے آگے سینہ تان کے کھڑے ہوتے ہیں۔ کون ہے جو ہم کو ڈرا سکے؟ وہ اور ہوں گے، ان کو پتہ ہے یہ گھر کی بلیاں ہیں۔ ہم حضرت شہید علامہ ظہیر کے روحانی فرزند ہیں۔ ہم کس کے بیٹے ہیں؟ بولو کس کے بیٹے ہیں؟ کس کے بیٹے ہیں؟ کس کے بیٹے ہیں؟ علامہ شہید کے۔ کس کے بیٹے ہیں؟ علامہ شہید کی آواز نہ نکلی تو میں نہیں چھوڑوں گا۔ میرے اپنے ایک جذبات ہیں، میں جیسے جیسے بولتا جاؤں گا مالک کائنات کی توفیق سے میری آواز اور بڑھتی جاتی ہے۔ کائنات کے رب نے میری اپنی آواز میں ایک سسٹم موو رکھا ہوا ہے، اگر آپ بولیں گے تو انشاءاللہ پھر اللہ کی توفیق سے کام چلتا جائے گا۔ ہم کس کے بیٹے ہیں؟ ہاتھ کھڑے کر کے بتلانا ہوگا، ہم کس کے بیٹے ہیں؟ ہم کس کے بیٹے ہیں؟ اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں۔ خطیب ہر دل عزیز، بندائے ناچیز، ارے خادم دین، خطیب اسلام، مسلک اہل حدیث کا عظیم مبلغ جناب محترم حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب کو کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ،
شہدائے اہل حدیث حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب. اچھا ہر مال دیں شاید کر مال دستی مال دیں دستی مال ذرا کرنا. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ اکبر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. نام اللہ دا ورد زبان کر لے. نام اللہ دا ورد زبان کر لے. دشمن پرے نہ رہن تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی. اللہ پاک دے نام تے ٹھیل بیڑی. تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آس امیداں دے باغ تیرے. سوکے آس امیداں دے باغ تیرے. یاسر ہرے نہ ہون تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ توجہ نال دھیان نال اللہ اندر رسول دی گل سننی اور نبی علیہ السلام دا جس ٹائم بھی نام آئے پیار اور محبت دے نال درود پاک پڑھنا ہے جناب محمد۔ آسمان تو نا جبریل آئے نبی علیہ السلام کو کہن لگے حضرت اللہ سبحانہ ہو اللہ آسمان تے کہن ڈینے جن نے تہاڈی ذات تے کسرت دے نال درود پاک پڑھیا اللہ قیامت نو اونا دیاں کوٹھیاں تہاڈے نال بنا دے گا۔ جبریل امین نبی علیہ السلام تے وحی لے کے آندے سن۔ علامہ شدید القوام بڑی طاقت دا مالک جبریل اللہ سبحانہ نے اینی طاقت دے چھڑیے جبریل امین نو۔ نبی علیہ السلام فرمان لگے میں جبریل نو اکھ بھر کے ویکھیا نا جبریل دا 600 پارے آئی جبریل نے پر کھولیا آپ فرمان لگے اللہ نے جبریل دے پران تے اللہ نے ہیرے موتی لا چھڑے نے جے میں اکھ بھر کے ویکھیا جبریل دے پر تے جڑا سب تو چھوٹا موتی سب تو چھوٹا ہیرا اللہ نے جبریل دے پر تے لایا ایڈا وڈا ہے جڈا وڈا اود پہاڑ ہے۔ اور جبریل علامہ شدید القوام آپ فرمان لگے جبریل 50,000 سال نبی پاک نے نام لیا جنہ 50,000 سال چے انسان سفر طے کردہ سواری تے بہ کے آپ فرمان لگے 50 سال نہیں 50,100 سال نہیں 50,000 سال آپ فرمان لگے جنہ زمین تے انسان سواری تے بہ کے سفر کردہ اینا جبریل دا ایک قدم ہوندہ ہے۔ اور جبریل نبی علیہ السلام فرمان لگے میں جبریل دے کنہ والے ویکھیا نا ایندے ایس کن دے ایس کونے تو لے کے ایس موڑے تک آپ فرمان لگے 70 سال پرندہ اڑے تے تامی سفر نہیں طے ہو سکتا۔ اور جبریل نبی علیہ السلام نے فرمایا اے تے جبریل اور جناب جبریل امین کہن لگے حضرت جڑا اللہ نے 7 آسمانہ تے سب تو چھوٹا فرشتہ اللہ نے بنایا ہے نا اے تے وڈا جبریل جڑا سب تو چھوٹا فرشتہ ہے سرکار نو جبریل آمین کہن لگے حضرت اللہ میں نو دسے ہیں ایک بارا وہ فرشتہ منہ کھولے 7 آسمان تے 7 زمینہ ہی منہ چے پا لوے اور اینے فرشتے نے آسمان تے کہن لگے حضرت لیلۃ القدر دی رات میرے نال آسمان تو کہ تاراں دیاں کہ تاراں فرشتے زمین تے آندے نے اور جننے زمین دے ریت دے مٹی دے ذرات نے نا اینے فرشتے اس رات میرے نال زمین تے آندے نے جڑا ایک واری آ جاندہ ہے ان دی قیامت تک دوبارہ واری نہیں آ سکتی۔ اور فرشتے اے جبریل آدم علیہ السلام تے اونا دی ساری زندگی 50 مرتبہ وہی لے کے زمین تے آئے نے اور نوح علیہ السلام دی 1750 سال عمر صرف 45 مرتبہ جبریل وہی لے کے نوح علیہ السلام تے آئے نے اور ایک پیغمبر تے صرف 100 مرتبہ جبریل وہی لے کے آئے نے اور موسیٰ علیہ السلام تے حالانکہ کنی عظمت والا پیغمبر ہیں صرف 400 مرتبہ جبریل وحی لے کے آئے نے اور ایک ایسا بھی پیغمبر ہیں
जिंदे ते जबरील उन्हां दी सारी जिंदगी सिर्फ 4 मरतबा वही लैके आया है। इलाहाबाद दे रहन वाले मुबारक होए साडे पैगंबर दियां वारियां आईयां। पहली वही नबी सलाम ते आप ते इकरा बिस्मि रब्बिकल लज़ी खलक 40 साल दी उम्र च, और आखिरी वही नबी सलाम ते 63 साल दी उम्र च आई। मदीने शहर 23 साल दा अरसा बनदा है। अल्लाह दी अजमत तो सदके जावां, जिबरील 60,000 मरतबा मेरे पाक मुहम्मद ते 23 साल च नाज़िल होया है। 60,000 मरतबा जिबरील वही लैके ना नबी सलाम ते आए ने। और जनाबे जिबरील आमीन कहन लगे हजरत अल्लाह सारी जमीन ते मींह पान। अल्लाह कहन जा सारे पानी दे कतरात गिन गया, मैं एक लम्हे च गिन सकना। तुहाडा उम्मती तुहाडी जात ते जिन्हें कसरत दे नाल दरूदे पग पढ़िया, जिन्ना रहमत दा छट्टा अल्लाह ओंदे ते मारदा, मेरे कोलों ओ कतरात नहीं गिने जा सकते। हुण ते पढ़ लो जनाबे मुहम्मद। सलमान साहब अगे आइयो, सलमान शरीफ साहब माशाल्लाह मेरा वीर आ गए। अल्लाह मेरे वीर सलमान की मुहब्बत कबूल फरमा। टोपी चंगी लैके आओ अज दी है सलमान साहब, और टोपी कितों ली जे जनाब क्या तुसी वेखण रहे सी ना कि मेरे तो पहले हाजी हकीम मुहम्मद अशरफ साहब साडे भाई हाफिज एहसान लाई हीर दे दादा जी इवें नक्शा बयान कर रहा जिवें कोल कैमरा लैके आप खड़े ने। इवें नक्शा बयान कर रहे कि जिवें ना हाजी अशरफ साहब कैमरा कस के ना आप सारा मंदिर तकन डे। ये बाबा जी का प्यार सी। अपने पोते दे नाल दुआ फरमाओ अल्लाह हाजी साहब नूं सेहत वाली लंबी जिंदगी अता फरमा। और जिन्ने दोस्त अहबाब उलमाए किराम तशरीफ फरमा ने अल्लाह सब दी हाज़री कबूल फरमा लैन। ये जड़ी मोमन ते आजमैश आंदी है ना अल्लाह दी तरफों नेक बंदे ते आजमैश आंदी और गुनहगार ते अल्लाह दी पकड़ आंदी। ये दो चीज़ां ने, नेक ते आजमैश होंदी और अल्लाह दे दुश्मन और गुनहगार ते अल्लाह दे ना फरमान ते ना अल्लाह दी पकड़ होंदी। हर वेले दुआ करया करो अल्लाह सानू पकड़ी भी ना ते सानू आजमावी भी ना। क्यों साढ़े कोल इन्ना ईमान नहीं कि असी अल्लाह की आजमैश ते पूरे लै पईए। अल्लाह सानू आजमावी भी ना सानू पकड़ी भी ना। और दर्दे दिल नाल दुआ कर दियो अल्लाह साढ़े भाई हाफिज एहसान लाई हीर नूं अल्लाह मुकम्मल सेहत अता फरमा। अल्लाह जानदा है वाकया तानी आजमैश। कुरान आंदा है अल्लाह पाक फरमांदे ने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ। जेड़े मेरे यार बन जांदे ने मेरे बेली बन जान, मैं अल्लाह आजमा के वेखना वा अपने बेलियां नूं अपने यारां नूं आजमा के वेखना वा। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है जिस टाइम मोमन नूं तकलीफ आंदी है परेशानी आंदी है अल्लाह मोमन दे गुनाह माफ कर देंदा है ना। बीमारी आ जाए दुख आ जाए मुसीबत आ जाए परेशान ना होया कर। अल्लाह पाक दे गिले ना करया कर। अपनी जुबान विचों न शुक्री दे अल्फाज ना बोलिया कर बल्कि हर हाल च क्या कर अल्हम्दुलिल्लाह। सारे पढ़ लो अल्हम्दुलिल्लाह। अल्लाह जानदा है मोमन नूं दुख आंदा है
اللہ مومن دے گناہ معاف کر دیندہ ہے اصل چی اللہ پاک نکے موٹے گناہ جان مومن دے کولوں اللہ دنیا تے ازما کے اللہ دنیا تے دکھ لا کے مصیبت لا کے اللہ پاک ان دے گناہ ختم کر دیندہ ہے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ازمائش آ جان دکھ آ جان تے اللہ دا گلہ نہیں کرنا وین نہیں پانے اپنی زبان وچوں ایسا لفظ نہیں بولنا کہ اللہ ناراض ہو جانے آمنہ دے لال تے کنی آزمائشاں بڑے بڑے انبیاء تے آزمائشاں حضرت ابراہیم علیہ السلام سامنے چیخا بلندی نا آسمان تو جبریل آگئے جناب ابراہیم علیہ السلام دا اے کرتا اتار لیا گیا ہے نا اللہ دا قرآن نقشہ بیان کر دیں اللہ پاک فرمان دینے میں اپنے یار خلیل نوں ایک وار نہیں بڑی وار وائی زبل تعالی ابراہیم ربہم بکلمات فاتمہن اللہ پاک فرمان دینے میں ایک وار نہیں بڑی وار آزمائے لیکن میرا خلیل ہر امتحان تے اگوں کامیابی نظر آئے اور سونے آم اس تو وڈی ازمائش کیڑی ہو سکتی ہے نا سامنے اگ دیاں لائٹاں بل رہیاں نے اس ٹائم اللہ دی زمین تے ابراہیم علیہ السلام نے اپنے آولے ویکھیا پھر آسمان والے ویکھیا اے جملہ زبان تے آ گیا نا اللہم انت الواحد فی السماء وانا واحد فی الارض اللہ سونے آم جویں تو آسمان تے کلائیں میں زمین تے کلام ابراہیم علیہ السلام نے ادھر ویکھیا باپ لات تے لات رکھ کے بیٹھا ہے نا اوے مصیبتان پریشانیاں انسان دے ذہن اندر ایک بات آری ہوندی ہے مصیبتاں نے پریشانیاں نے آج میرے پرا میرا ساتھ دے دیں گے آج میرا باپ میرا ساتھ دے دے گا جس ٹائم مصیبت آ جان ہر بندے نو یہ خیال آ جاندے کیوں بھی آندہ ہے کہ نہیں تشریف لا چکے ہیں نعرہ تکبیر شیر پنجاب شیر پنجاب شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب قاری محمد ہارون یاسر صاحب بیگ ہے شاہ محترم میں دیا ادھر آ جاؤ ادھر صحیح ہے بھاجی آ گیا نا بھاجی کی چلیے
माशाअल्लाह माशाअल्लाह आहलन सहलन मरहबा शेरे पाकिस्तान नू सारी जमात की तरफों असी खुश हमदीद कहने दुआ फरमाओ अल्लाह शेरे पाकिस्तान दी हिफाजत फरमाए एक बारी फिर आमीन कह जनाब इब्राहिम अलैहिस्सलाम सामने अग दियां लाइटां बर रहियां ने जनाब जिबरील आमीन आ गए ने कहन लगे हजरत हुक्म करो मैं अग उड़ा दिया हजरत इब्राहिम अलैहिस्सलाम ते बहुत बड़ी आजमाइश है बहुत बड़ा इम्तिहान है ए नहीं आख्या जिबरील लेट क्यों हो गया है बल्कि कहन लगे जिबरील अगों पराओ जा जिबरील इनिया अग दियां लाइटां च भी तपशा नहीं जिन्ना च खलील दा ईमान प्या तपश मारदा है ओए जिबरील परे हो जाना अज उन्हीं अग दियां लाइटां च भी तपश नहीं अज जिन्ना इब्राहिम दा ईमान अज जोश प्या मारदा है ना उधर वेखिया बाप दुश्मना दी सब च बैठा है इब्राहिम अलैहिस्सलाम दे दिल नूं खिच पै गई है ना अल्लाह पाक फरमांदे ने मेरा पैगंबर इब्राहिम हर इम्तिहान च कामयाब अजमैशां आ जान परेशानी आ जान सब्र करके वखाना है अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओए सोनिया उस पैगंबर दी गल सुनान लगा जिंदा ना है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमना दे लाल दा एक यार आमना दे लाल दा ताबेदार इंदा ना हजरत अबू तलहा सब कह दो रजी अल्लाह तआला अन्हु ओए दुख आ जान अल्लाह वालियां ते मुसीबतां ते आंदियां ने नेकां ते आजमाइशां ते आंदियां ने लेकिन एक बात याद रख लो अल्लाह ना मारे ते बोलो बंदा मरदा सारे बोलो बंदा मरदा सारे ने वेख लिया है ना अल्लाह बचान ते आया है हाफज एहसान लाई दहीर नू ते किथों बचा लिया शेरे पाकिस्तान सब गया ना अस्पताल मीडिया वाले जोर ला खले मीडिया वाले भी एक ही गल कर दे शेरे पंजाब साहब को ना गल होई को नहीं बस हाथ बन के ना 15-20 मिनट ओवें खड़े ही रहे ने शेरे पाकिस्तान साहब को गल इन्ना सदमा इन्ना दुख 15-20 मिनट उन्हें आख्या जी कोई जुमला बोल दो कोई गल ही कर दो शेरे पाकिस्तान के कोलों गल ही नहीं हुई मैं कवां की इन्ना दुख बाबा जियां दे ने डिग पैना समान तो नहीं मार दे बोलटा जिन्ना दे रिज़्क़ दा हरिया होवे डिग पैना समान तो नहीं मर दे बोलटा जिन्ना दे रिज़्क़ दा हरिया होवे ओए दरिया भी ओनू कदे रोड़दा नहीं हाथ कुदरत ने जिंदा फड़िया होवे बंब एक चले भावें 10 चलन ओ नहीं मरदा जे रब्बो न मरिया होवे ओ नहीं मरदा जे रब्बो न मरिया होवे अखां फेर जांदे सारे यार बेली अखां फेर जांदे सारे यार बेली औखा वेला जिदों जिंद उत्ते बनया होवे हजरत अबू तलहा रजी अल्लाह तआला अन्हु इन्हां दा बेटा बीमार है ना नबी अलैहिस्सलाम दा सहाबी शाम नू कर आया अपनी बीवी उम्मे सुलैम नू कहन लगे कर्मा वालिए मैनू ये ते दसना मेरे बेटे दा की हाल है हजरत अबू तलहा दे आन तो पहला इन्हां दा बेटा अल्लाह कोल चला गया
اللہ والیاں تے ازمائشان اللہ والیاں تے دکھ مصیبتان اللہ دے گلے نہیں کر دے اللہ پاک دے شکوے نہیں کر دے نام حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے سوچیا میرا خامد ابو طلحہ ایک کام کار دا تھکیا شاماں نو آیا ہے کیوں نہ ہوئے میں اپنے خامد نو نہ دساں حضرت ابو طلحہ نو کہن لگیاں ام سلیم کہن لگیاں آندیاں نے حضرت اپنا بیٹا اگے نالوں سکون چ ہو گیا ہے نام اللہ پاک دیاں مرضیاں دسیا نہیں کہ بیٹا فوت ہو چکے ہیں اپنے خامد نو لیا کے کھانا بھی کھلا دیتے ہیں ایک کمرے چے چلیاں جاندیاں نے اندر بہ کے تھوڑی دیر اکھاں چوں آنسو بہا کے واپس آ جاندیاں نے او الہ آباد رہن والے پتراں دیاں میتاں کرے پیاں ماما نو نیندراں کتھے آ سکدیاں نے اوے پتراں دے لاشے پتراں دی میت گھر اندر ہوے ماما کھانا کتھے کھا سکدیاں نے ایڈی صبر دی چٹان اپنے دل تے رکھی بیٹھیاں نے پتر دی میت گھر اندر ہے لیکن اپنے خامد نو محسوس نہیں ہون دیتا نام اے کھانا بھی لے آ کے کھلایا اللہ پاک دیاں مرضیاں ایسے حال دے اندر حضرت ام سلیم نے رات گزار دیتی ہے نا ادھر فجر دی آزان دا ٹائم ہو گیا ہے نا حضرت ابو طلحہ رضی اللہ سب قید رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نو کہن لگے کرما والی میں نماز پڑھن لی چلیا نبی پاک دا فرمان ہے جڑا بندہ اپنی اولاد دا منہ متھا نہیں چومدا او میرے محمد دا امتی کوئی نہیں ام سلیم مینوں ذرا میرے پتر نال تے ملا دے میں جاننا میں جان لگیا اپنے پتر دا منہ متھا تے چوملاں حضرت ام سلیم دیاں اکھاں چ پانیاں لگ پینے آئی سونے اللہ والے اینا دے بارے قرآن آندے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین آلوگ صابرین حضرت ام سلیم دیاں اکھاں چ پانی آ گئے اپنے دل تے صبر دی چٹان رکھی پھر دیاں نے اپنے خامد نو کہن لگیاں آندیاں نے میرے سر تاج ایک چھوٹا جہا مسئلہ پوچھنا ہے حضرت ابو طلحہ فرمان لگے کرما والی یہ کڑا مسئلہ پوچھنا جی آندی میرے سر تاج کسے بندے نے کسے نو امانتاں پکڑائیاں جی امانتاں واپسی منگے تے کی کرنا چاہی دیں اے حضرت دا یار آندے ام سلیم نو آندے کرما والی نبی پاک دا فرمان امانتاں والیاں دیاں امانتاں واپسی لوٹا دیو جن نے کسے دیاں امانتاں رکھ لیاں آ فرمان دے نے میرے محمد دا امتی نہیں ام سلیم امانتاں والیاں دیاں امانتاں واپسی لوٹانیاں چاہی دیاں نہیں حضرت ام سلیم رون لگ پیاں نہیں آندیاں نے میرے سر تاج او جڑا اپنا بیٹا سی او بھی تے اللہ پاک دی امانت اوے پتر اللہ دی امانت آندے نے اپنی اکھاں دے نال اینا گنہگار کناں دے نال ایک اللہ والے نو ویکھیا سی اللہ دی قسم واقعی اللہ والے ہویا کر دے نے حاجی احمدین محمود صاحب سب قید رحمت اللہ علیہ استاد محترم اللہ جان دے ولی اللہ دے ولی سن اینا دا جوان بیٹا حافظ قرآن جوان بیٹا فوت ہو گیا نا انہوں غسل کر کے غسل کرا کے کفن پہنا کے چار پائی تے لٹایا گیا نا حاجی احمدین صاحب کہن لگے مینوں چک کے میرے پتر دے کول تے لے چلو اپنے بیٹے دا متھا چوم کے کہن لگے اللہ سونیا تیری امانتاں سی اللہ میں تیرے
حوالے کرن دیا اے واقعہ تانی اللہ والیاں دی زبان تے جملائے کوئی آندیں حاجی صاحب تین وارا آکھے اللہ سونیا اے تیریاں مانتا سی میں تیرے حوالے کرن لگا اگلا جملائے بولے عرشاں والے میں باپ زمین تے میں راضی ہو گیا اللہ تمہیں میرے پتر تے راضی ہو جائیں اگلا جملہ کہنے لگے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اے واقعہ تانی اللہ والیاں دی نشانی ہے اللہ دے گلے نہیں کر دے اللہ دے شکوے نہیں کر دے حضرت ام سلیم نے اے دسے ابو طلحہ اللہ نے بیٹا واپسی لے لیا ہے نام اے صحابی رسول آندے نے رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کرما والی تو منو رات آندیاں دسیا کیوں نہیں تو تے منو محسوس تک نہیں کرایا میں تیری شکایتاں جا کے نبی علیہ السلام نو ہونے جا کے لا دینا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آکے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مدینہ شہر دی گل سنا رہا ہوں مسجد نبوی دی گل سنا رہا ہوں اللہ جن آئے نے سارے نوئی مدینہ وخا دیں مالکہ بار بار مدینہ وخا دیں نقشہ ساڑھے بابا جی کھچ گئے تے کمالاں کر گئے بابے نے موتی پرو چھڑے مدینے نو بیکیں بابے سامنے روزہ مبارک نو بیکھیا ایسا نقشہ کھچیا اللہ جاندہ بابے نے موتی پرو چھڑیں آندے نے میرا جی کردہ میرا دل کردہ او ساوا گنبد اکھیاں وچ پھردہ اور جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھانڈ پاننو جی کردہ اللہ جتھے سوتا ہے مدینہ اور جتھے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان سبی اور سب مائیاں تے اصحاب سبی میرا بھی اتھے مر جان ننو جی کردہ حضرت ابو طلحہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو لے آگئے آکے ساری داستان سنا دیتی آمنہ دے لال نے برکت دی دعا دے چھڑی انہاں دا صبر ویکھیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں واسطے برکت دی دعا کر دیتی اللہ جان دے انہاں دے صبر دی وجہ کر کے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی اور دعا دا نتیجہ اللہ نے حضرت ابو طلحہ نو اللہ نے 9 بیٹے دیتے تے 9 دے 9 ہی حافظ قرآن بن گئے کوئی مصیبت آ جائے الذین اذا اصابتہم مصیبہ قالو کی کہنا انا للہ مومن دی زبان تے اس تو علاوہ لفظ آندہ ہی کوئی نہیں انا للہ و انا الیہ راجعون دعا کرو اللہ ساڑھے بھائی حافظ احسان لائنو اللہ جو تکلیف آئی اللہ نے یقیناً اللہ نے گناہ معاف کیتے نے اور اللہ کریم نے اینیاں دعاواں دا صلہ شیر پنجاب نے نظر مان لی کہ میں جاندیاں نالی پہلے بیت اللہ چے 50 نفل پڑھاں گا میرا اندازہ ہے کہ شیر پنجاب صاحب نظر ایکھو جی کدی بھی نہیں مننی ہونی میں جاندیاں نالی پہلے 50 نفل بیت اللہ چے پڑھاں گا پھر 50 نفل سرکار دی مسجد نبوی چے پڑھاں گا اللہ حافظ احسان لائنو شفا دیں او نظراں منیاں ماں باپ دیاں دعاواں دوستان دیاں دعاواں بزرگان دیاں دعاواں یاران دیاں دعاواں اللہ نے قبول فرما کے اللہ نے دوبارہ زندگی دے کے اللہ نے دسے ہیں میں چاہاں جو چاہاں جتھے چاہاں جس ویلے چاہاں میں کر سکنا ہاں ان اللہ علی کل شین قدیر جو کوئی مرضی کر لیں بولو کدی بھی حق نو دبا سک دے ایک باراں پھر بولو
پہلو تو لے کے کوشاں ہو رہی نے اسلام نو دبا دیو اینو مٹا دیو لیکن بولو اسلام مٹ سکدا سچا نور پھوکاں نال نہیں بجھایا جاونا سچا نور پھوکاں نال نہیں بجھایا جاونا پارے نام اسلام نہیں مٹایا جاونا تتے ٹھنڈے سامیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے تتے ٹھنڈے سامیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے اے پہاڑ جڈا بھار نہیں ہلایا جاونا سچا نور پھوکاں نال نہیں بجھایا جاونا دند ٹوٹے رسول دے معلوم سب نو کیتے ہم زیادہ سی سے اساں دیتا رب نو کیتے کربلا چن حسین دا کہایا جاونا سچا نور پھوکاں نال نہیں بجھایا جاونا پارے نام اسلام نہیں مٹایا جاونا لکھاں لکھاں حافظت کاری دی بھیڑ چڑھ گئے تے امام کئی جیلاں وچ جا کے مر گئے امام مالک دا منہ کالا کرایا جاونا سچا نور پھوکاں نال نہیں بجھایا جاونا پارے نام اسلام نہیں مٹایا جاونا پارے نام اسلام نہیں مٹایا جاونا تازہ تازہ ہون قربانیاں نو آن ویکھ کے علامات یزدانی دیتی جان جا کے غازی تہاڈی بھی بتی ٹر گئی ہے نعرہ تکبیر شہدائے اہل حدیث خطبائے اہل حدیث علمائے اہل حدیث حافظ محمد ہارون یاسر بگوی صاحب او کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار ایویں لامبے نہ ٹکرا مار کلمہ انج پڑھیں دہی یار ابو بکر نے کلمہ پڑھیا ابو بکر رضی اللہ تعالیٰ ابو بکر نے کلمہ پڑھیا سارا مال نبی اگے تریا او کر بوکر آیا مار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار فاروق اعظم کلمہ پڑھیا آن کے کعبہ دے وچ وڑیا انہیں ایسی پائی للکار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار عثمان غنی نے کلمہ پڑھیا سارا مال نبی اگے تریا او بن گیا غنیاں دا سردار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ انج پڑھیں دہی یار علی المرتضی نے کلمہ پڑھیا آن میدان دے وچ وڑیا او بن گیا حیدر کرار کلمہ انج پڑھیں دہی یار کلمہ
انج پڑھیندا ہی یار علامہ احسان نے کلمہ پڑھیا علامہ احسان نے کلمہ پڑھیا آنا سیاست دے وچ وڑیا انہیں دیتی حکومت دی مت مار کلمہ انج پڑھیندا ہی یار کلمہ انج پڑھیندا ہی یار شیر پنجاب کلمہ پڑھیا آنا سٹیج دے اوپر چڑھیا اے دے وے نظمہ دی چھنکار کلمہ انج پڑھیندا ہی یار کلمہ انج پڑھیندا ہی یار زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد وآخر الدعوانا ان الحمدللہ رب ماشاءاللہ اللہم زد اللہم زد